پیاریاں مزاج بنا حیدر نو تو سر دا تاج بنا حیدر نو تو سر دا تاج بنا میرے سارے عیباں تے پردے تو پا دے اگے رمضان دا مہینہ آ رہا ہے اللہ میں دعا کرنا جنہیں اس وقت تک جاگ رہے نے محبت اظہار کر رہے نے اللہ اس رمضان سارے انو بیت اللہ دے سین اندر سر رکھ کے سجدے دی توفیق عطا کریں رمضان دا ہووے پاک مہینہ اکیاں دے سامیں ہووے بس مدینہ شہری کرانا لے افطاری ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے روزے چلیٹے نرل یار جیڑے انوکھے جہانوں سی او پیار تیرے وفادار یاراں تے خبدار پیارا دیکھا باچ سانو تو مکھڑے دیکھا دے ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے نبی دا مصلی او سونا محلہ نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے دیکھا دے تیرا حرم ادھر ویک مزمل مدثر معلا مقام رسول خدا پہ لاکھوں سلام رسول خدا پہ لاکھوں سلام ایسے نبی پہ لاکھوں سلام کون جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دی حدیث سن لیں آقا پاک فرماندے نے جیڑا بندہ جناب سچ بول دئی اللہ دے نبی نے بخاری دی روایت ہے آقا علیہ السلام نے فرمایا میں انہاں لوگاں دی جنت دی خوشخبری دینا انہاں نو میں جنت دی گارنٹی دینا جیڑے بندے اچھے کم کر لین اور ان اچھیاں دے اندروں سب تو پہلا جیڑا میرے پیغمبر نے فرمایا آقا پاک فرماندے نے میرے کریم آقا نے فرمایا حسن و حسین دے نانا جان نے فرمایا اصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم فرمایا سچ بولنا تو آڈا کام ہے سچی گل کرنا تو آڈا کام ہے تے تو آڈی زندگی دے گناہوں معاف کر دینا میں رب رحمان دا کام ہے او دے خلق جیا سونا نا رب نے بنانا ہے او دے خلق جیا سونا نا رب نے بنانا ہے اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقول بلا تخیر توڑے نال ہم کلام ہوندے نے فاضل نوجوان حضرت مولانا حافظ عمر ربانی صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے او پتھر بھی کلمہ پڑھ گئے او پتھر بھی کلمہ پڑھ گئے
شجر بھی سارے جھک گئے ظلمتاں تے رحمتاں دے ظلمتاں تے رحمت ظلمتاں تے جہالتاں دے راج مک گئے آقا میرے آئے تے جہان سج گئے او بیٹیاں دے قاتلاں دے دل بھی ڈول گئے طاہرہ زہرا چین جدوں میرے آقا بول پے اے بول سارے دھیاں دے سرانو کج گئے آقا میرے آئے تے جہان سج گئے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اللہ جل شانہ دی ذات بابرکات واسطے درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و آلہ و بالا واسطے سارے دوست بھی بڑی محبت نال تشریف رکھو انشاءاللہ چند منٹاں دی گفتگو بھائی محمد مزمل رانا مزمل صاحب اور حاجی عویس صاحب اور دیگر دوستاں دی فرمائش تے کو 5-10 منٹ اگر محبت کرو گے تو انشاءاللہ تواڈے سامنے چند باتاں رکھ کے اور اجازت چاہاں گا اور دعا کریں گے انشاءاللہ آخر تے اور دعا کرو کہ اللہ تعالیٰ ساڑھے سارے دا مل بیٹھنا اپنی رحمت نال قبول فرمائے اللہ جنہیں ویر آئے نے کوئی بیمار ہے تے اللہ اپنی رحمت نال صحتیاب فرمائے بڑی محبت نال ہر بات نو اپنے ذہن نشین کرنا ہے اپنے دل اندر جگہ دینی ہے انشاءاللہ ایک ایک بات دا فائدہ ہوئے گا جو میرے ذمہ چند چیزاں لگائیاں نے میں انشاءاللہ بیان کراں گا پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آقا فرماندے نے مومن جڑا بندہ ہوندہ ہے نا مومن بندہ وہ بزدل ہو سکتا ہے مومن بندہ کنجوس ہو سکتا ہے لیکن گج کے بولو مومن بندہ جھوٹا ہو سکتا سارے گج کے بولو جھوٹا ہو سکتا جھوٹا نہیں ہو سکتا تو بس ایک چند فوائد سچ بولن دے قرآن پاک چوں تو آڈے سامنے رکھ کے انشاءاللہ اجازت چاہاں گا اللہ پاک نے قرآن پاک اندر سورہ احزاب او ایتاں جیڑیاں خطبہ نکاح دے اندر پڑھیاں جاندیاں نے اللہ تعالیٰ نے انہاں دے اندر کی بیان کیتا ہے محبت نہ توجہ کرو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک دا قرآن میرے پیغمبر دے سینے تے نازل ہویا ہے اللہ پاک فرماندے نے یا ایو الذین آمنوا اتقوا اللہ وقولوا مع الصادقین کیتے اللہ پاک دے قرآن دا دوجا مقام ہے اللہ پاک فرماندے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما کیڑے پیغمبر تے اللہ دا قرآن نازل ہو رہے آئے جنہ دے بارے میں محبت دے نال آنا اس پیغمبر تے اللہ نے قرآن نو اتارے آئے حسنین کریمین دے نال پیار کرنے والے آئے اہل بیت نال نبی پاک نال پیار کرنے والے آئے اور سیرت تے صورت کمال اس دی
او سیرت تے صورت کمال اس دی او جگ وچ ملدی نہیں مثال اس دی جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا اور گل بڑی پیار نال سنن والی ہے علم نشرا لوکو سینہ میرے پیر دا علم نشرا لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑا گلی وچوں لنگیا او گلی نو مہکا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا اور گل بڑی پیار نال سنن والی ہے میں انج کر کے نبی پاک دیاں باتاں سنانا جند جان جدے نالوڑ آئے او دا نام محمد سونائے جند جان جدے نالوڑ آئے او دا نام محمد سونائے انج رکھی یا رب نے نا چن کے او انج رکھی یا رب نے نا چن کے پیا کمب دا براک بھی نہ سن کے او نور گا بھلا کوئی اونائے او نور گا بھلا کوئی اونائے جدا نام محمد سونائے او جدا نقش قدم او جدا نقش قدم اپنائے او دا نام محمد سونائے اور گل بڑی پیار نال سنن والی ایک پیار کرے آجے محبت کرے آجے کی بیس پہ کر دیو شاناتے او کی بیس پہ کر دیو شاناتے او نصب دیا رب اسماناتے او نصب دیا رب اسماناتے جڑا فلکاں دا بنیا پرونائے او دا نام محمد سونائے دن حشر دلوں کی رل بیسن دن حشر دلوں کی رل بیسن سب رشتے ناتے بھل بیسن جنہیں اوتے ساڑے جنہیں اوتے ساڑے کم مونائے او دا نام محمد سونائے اور گل بڑی پیار والی آخری گل ہے جی میں خاتم نبوت دا میں حسن دا خاتم مننے آئے او دے خلق جیا سونا نا رب نے بنانا آئے او دے خلق جیا سونا نا رب نے بنانا ہے اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا ترجمہ سن لے ترجمہ سن لے اوہ میاں ڈرنے اللہ پاک کولوں اوہ میاں ڈرنے اللہ پاک کولوں اس قرآن پاک دی ایت تو پتہ لگیا اوہ کسے حجر تو نہیں ڈرنا کسے شجر تو نہیں ڈرنا کسے ٹیری والے تو نہیں ڈرنا اگر ڈرنے تے عرشاں والے رحمان کولوں ڈرنا اللہ جی ڈریے تیرے کولوں اگلی گل بڑی پیار والی وَقُولُوا قَوْلًا سَدِيدًا
اور میاں 29 چک والیا گل کرنی ہے تے سدھی کرنی ہے، گل کرنی ہے صاف کرنی ہے، گل کرنی ہے ستری کرنی ہے۔ اے عرشاں والیا ربا اگر سی گل صحیح کریے، اگر اساں سچ بولیے، اے 29 چک والے پروانے دیگر مہمان جڑے آندے نے اساں سچ بولیے، اللہ سوال کر دینے ملے گا کی ہے؟ اللہ پاک فرماندے یصلح لکم اعمالکم یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم۔ فرمایا سچ بولنا تہاڈا کام ہے، سچی گل کرنا تہاڈا کام ہے، تے تہاڈی زندگی دے گناہاں نوں معاف کر دینا میں رب رحمان دا کام ہے۔ عرشاں والا رحمان کہہ رہا ہے، اے سن ذرا دھیان نال پہلا فائدہ جڑا اللہ پاک کولوں ڈردا ہے، گل سیدھی کردا ہے، گل صاف کردا ہے، گھیر پھیر نہیں کردا، اپنی گل وچ ول نہیں پاوندا، گل سیدھی تے صاف کردا ہے۔ اللہ پاک اس بندے دے معاملات درست کر دیندے نے، او دے اللہ پاک معاملیاں نوں آسان کر دیندے نے، او دے بگڑے کم سمر جاندے نے۔ یغفر لکم ذنوبکم، اللہ آندے نے میں او دے گناہاں نوں معاف کر دینا وا۔ آ محبت کر قرآن دا دوسرا تیسرا مقام اللہ پاک فرماندے نے جڑے لوگ سچ بول دینے اللہ تیسرا انعام انہاں لی کی ہے، فرمایا لہم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک الفوز العظیم۔ کیوں جی قرآن سنن دل کر دے دی ہے سرا محبت نہ پھر آج گوڈے گیٹے چھڑو محبت نہ جا کے ایک بری کو اونچی بانا سبحان اللہ۔ یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اللہ پاک فرماندے نے سچیاں نال مل جاؤ تے جیڑی میں ایت سابقہ پڑھ چکیاں اللہ پاک فرماندے نے جیڑے سچ بول دینے انہاں نوں میں جنت دے دینی ہے، ایسے باغ عطا کر دینے نے جنہاں دے نیچے نہراں چلدیاں کھون گیاں، جنہاں دے نیچے باغ جناب نہراں چلدیاں نے۔ اللہ جی ایک دن لئی دو دن لئی کنے دن؟ فرمایا اللہ پاک فرماندے نے آبادا، انہاں ہمیشہ ہمیشہ رہنا ہے۔ اور سب تو بڑی گل آج 29 تک دا باسی نماز پڑھ دے اللہ راضی ہو جائے، میں نماز پڑھنا اللہ راضی ہو جائے، آج اسی حج کرنے ہیں اللہ راضی ہو جائے، آج اسی جناب صدقہ کرنے ہیں اللہ راضی ہو جائے، اسی ہر نیک کام کرنے ہیں اللہ راضی ہو جائے، حسن ظن تے رکھیا جا سکتا ہے فلاں بندے تے اللہ راضی ہے، فلاں انسان تے اللہ راضی ہے، فلاں بندے نے نیکی دا کم کیتا ہے اللہ راضی ہے، لیکن پکی مور نہیں۔ لیکن جیڑا بندہ اللہ کو لو ڈرتا ہے سچ بولتا ہے قرآن کہہ رہے ہے فرمایا رضی اللہ عنہم، محبت نہ کہو سبحان اللہ، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ تے میرے قائد نے کیتے محبت نال میرے پاک پیغمبر تے انج کر کے درود پڑھنا، مینوں کئی ساتھیاں نے کیا تے میں خواہش نوں پورا کر دیواں، فرمایا کر دے سن جدوں وجد اندر آنا اور پیارے پیغمبر دی محبت نے جوش مارنا، آکھنا یتیم
حسین جمیل کریم. میں ہر جگہ تے پڑھنا تے ساتھی محبت کر دینے, ساتھی بار بار ایدے ہی کہیں دینے. سانو علامہ یزدانی شہید رحمت اللہ علیہ دے او پیارے جملے سانو سنا دیو, محبت کرو. یتیم حسین جمیل کریم حریص علیکم رؤوف الرحیم رسول امین کلیم الخلیل طبیب خطیب وسیع حکیم مزمل مدثر مولا مقام. ادھر ایک مزمل مدثر مولا مقام رسول خدا پہ لاکھوں سلام, رسول خدا پہ لاکھوں سلام, ایسے نبی پہ لاکھوں سلام. کون؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر دی حدیث سن لیں. آقا پاک فرماندے نے جیڑا بندہ جناب سچ بول دئی, اللہ دے نبی نے بخاری دی روایت ہے, آقا علیہ السلام نے فرمایا میں انہاں لوگاں دی جنت دی خوشخبری دینا, انہاں نو میں جنت دی گارنٹی دینا جیڑے بندے اچھے کم کر لین. اور ان اچھیاں دے اندروں سب تو پہلا جیڑا میرے پیغمبر نے فرمایا, آقا پاک فرماندے نے میرے کریم آقا نے فرمایا, حسن و حسین دے نانا جان نے فرمایا, مکی مدنی سرکار نے فرمایا, آقا پاک فرماندے جیڑا بندہ سچ بولدا ہے, اوے میاں 29 چک والیا, جیڑا بندہ سچ بولدا ہے میں پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ضمانت تے گارنٹی دینا, میں اللہ پاک کولوں انہوں جنت لے کے ضرور دیاں گا, ہاتھ بڑھ کے انہوں جنت دے اندر لے کے جاواں گا. اور گل بڑی پیاری ہے, گل ذرا دھیان نہ سنیا جے. حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ مدینہ پا کے, مدینہ مکے تے مدینے دی کیا بات نرالی ہے. جنہ نو مکے مدینے نال پیارے گج کے کہو سبحان اللہ. اللہ جڑے پیارے اے چہرے سبحان اللہ کہہ رہے نے, اللہ میں درد دل نال دعا کر رہے ہیں انہوں اسے سال مکے مدینے لے جا. مکے تے مدینے دی کیا بات نرالی ہے, جتھے ٹور دریا لوگوں, جتھے ٹور دریا لوگوں کونین دا والی ہے. مکے جزاک اللہ, تو سارے زندہ باد. اور گل بڑی پیاری محبت کرے آجے. مکہ شہر نرالا مدینہ برکت والا, مکہ شہر نرالا مدینہ برکت والا, ان دوواں شہران دی رب کی رکھوالی ہے. مکے تے مدینے دی کیا بات نرالی ہے, جتھے ٹور دریا لوگوں کونین دا والی ہے. مکے دی انی گلیوں میں گیا بڑا مزہ ہوندہ ہے. یقین کرو مدینے دیاں گلیاں چ ٹریے نا تے بڑی بہار ہے, بڑا مزہ ہوندہ ہے. اللہ سونے آ سارے نو لے جا, اللہ تڑپن والے ترسن والے اللہ انہاں نو مدینے دیاں گلیاں دی زیارت نصیب فرما. اللہ جنہیں پروانے آئے نے اسے سال اللہ اپنے گھر بلا لے. مکے دی انی گلیوں
سونے دیو نی ڈلیو تسا رج رج تک آئے او کڈیاں قسمتاں والیاں گلیاں نے نی کڈیاں قسمتاں والیاں گلیاں نے سنو ذرا دھیان نال تسا رج رج تک آئے جدی کملی کالیے مکے تے مدینے دی کیا بات نرالیے حرمین چلے جاؤ کنی سنو اکھیں ویکھاؤ میناراں چو گونج دیے میناراں چو گونج دیے جدوں اذان ہوندی نا ایک عجیب ہی مندر ہوندا ہے روح کم جاندی انسان دی بڑا مزہ ہوندا ہے جدوں جناب اتوں مؤذن اللہ اکبر دیاں صداواں لگاندا ہے میناراں چو گونج دیے جو اذان بلالیے مکے تے مدینے دی کیا بات نرالیے اور گل بڑی پیار میں صرف تہاڈیاں چند خواہشاں پوریاں کرنا آیا تقریر تقرور نہیں کرنی میں محبت نہ کہو ایک بار سبحان اللہ اور ایک اور جملے بڑے پیار والے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے نبی دا مصلا او سونا محلہ نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے دکھا دے تیرا حرم مولا نہیں یار ہلے میں تو انہوں جگان آیا صرف محبت ہون کر جا کے چول کھا کے سونا ہی ہے کہو ایک بار سبحان اللہ تیرا حرم مولا بڑا ہی نرالا تیرا حرم مولا بڑا ہی نرالا میں ویکھا نظارہ تو میں نو بولالا میں ویکھا نظارہ میں ویکھا نظارہ حرم دا چبارہ میں ویکھا نظارہ حرم دا چبارہ مینو حجر اسود دے بوسے دلا دے اللہ سونیا میں دعا کرنا سارے نے آمین کہنے میں مکہ بھی اللہ اسی سارے اسا مکہ بھی ویکھیے مدینہ بھی جاواں میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے رو رو مناواں میں سجدے چ پے کے تے رو رو مناواں میری آس مولا میری آس مولا میری آس مولا کری معاف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے اگے رمضان دا مہینہ آ رہا ہے اللہ میں دعا کرنا جنہیں اس وقت تک جاگ رہے ہیں محبت اظہار کر رہے ہیں اللہ اس رمضان سارے انہوں بیت اللہ دے سین اندر سر رکھ کے سجدے دی توفیق عطا کریں رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ شہری کران آلے افطاری ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے روزے چلیٹے نرل یار جیڑے انوکھے جہانوں سی او پیار تیرے وفادار یاراں تے خبدار پیارا دے خواباں چ سانوں تو مکھڑے دکھا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانوں تو سجدے کرا دے کیڑے تسی شعر کہہ رہے سو حسن و حسین دنانے دی کیا بات نرالی ہے اور حضرت علی پاک رضی اللہ پہلے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی محبت دے اندر اور انہاں دی شان اندر چند جملے سن لو بڑے پیارے جملے اور کئی باری تساں سنے
نا لے کے علی مولا دا لوگ آندے نے بھی اے حضرت علی نو نہیں مان دے اللہ دی عزت دی قسم جنہ اسی ماننے ہاں کائنات وچ کوئی انہا ماندا حضرت علی نو لے ہن میں اظہار بھی کرن لگا محبت کرے اجے نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے جنہ دا ٹھریا گج گیا او سارا ملہ چو بیٹا ہے اچھی وار نہ کہو سبحان اللہ نہ لے کے آج انہاں نو پتہ لگ جائے انہاں دے سینے دی تڑکن تیز ہو جائے جڑے آندے نے علی نو نہیں ماندے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے انہوں مومن دا میں پیرا کار سچیا کانتے مدنی دا ویرا کار سچیا کانتے مدنی دا ویرا کار جڑا کافرانو تڑ پاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے جا پوچھے اس تلوار کولوں ہے درد کی تیوار کولوں ولید کافر مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے جنوں ہے در نال پیار ہو سی جنوں ہے در نال پیار ہو سی سو رب دی بیڑا پار ہو سی میرا عقیدہ میرا جنوں ہے در نال پیار ہو سی سو رب دی بیڑا پار ہو سی جو محمد دی عقیدہ بنان دے تے دل میرا ٹھر جان دے نہ لے کہ علی مولا دا تے دل میرا ٹھر جان دے تو انج دا پیاریاں مزاج بنا ہے درنو تو سر دا تاج بنا ہے درنو تو سر دا تاج بنا منکر سڑ مر مر جان دے منکر سڑ مر مر جان دے اور منکر سڑ مر مر جان دے تے نا علی دا ساڈا سینہ ٹھر جان دے نہ لے کہ علی مولا دا تے دل میرا ٹھر جان دے اچھا بابتے نہیں گئے سارے سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اللہ دے بعد زمانے وچ ہے چرچے عام محمد دا سب نام آدم دا نام ہی پیارے نبی نوح دا نام ہی پیارے نبی ابراہیم دا نام ہی پیارے نبی عیسیٰ دا نام ہی پیارے نبی موسیٰ دا نام ہی پیارے نبی زکریا دا نام ہی پیارے نبی حضرت شیش دا نام ہی پیارے حضرت یعقوب دا نام ہی پیارے حضرت یوسف نبی دا نام ہی پیارے لیکن میں جڑے نام دی گل کر رہی ہاں اور سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچے عام محمد دا زر مال دی اس نو لوڑ نہیں کسے نعمت دی تے توڑ نہیں جو بن دے غلام محمد دا جو بن دے غلام محمد دا اور جو بن دے غلام محمد دا
جو بندا غلام محمد دا سب نام پیارے لگدے نے پر وکھرا نام محمد دا پر وکھرا نام محمد دا پر آخری میں چیز پڑھ کے تھوڑی اجازت چاہ رہا ہوں میرے آقا او نے جنہ دے قرآن نازل ہوئے جنہ دے بارے میرا رب محبت نال کہہ رہے ہیں یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا کون میرا آقا جنہ دے بارے میں محبت نہ آنا آقا الف تو احمد مجتبیٰ بن کے آئے میرے آقا بے تو برکت والے بن کے آئے تے تو میرے آقا تقوی والے بن کے آئے میرے آقا سے تو سمرات جنتی خوشخبری لے کے آئے ہے تو میرے آقا حامل قرآن بن کے آئے جیم تو میرے آقا جنت سردار بن کے آئے جال تو میرے آقا داعین اللہ بن کے آئے ذال تو میرے آقا ذکر الہی کرنے والے بن کے آئے رے تو میرے آقا رحمت للعالمین نبی بن کے آئے زے تو میرے آقا زاہد بن کے آئے اور سین تو میرے آقا ساقی کوثر بن کے آئے شین تو میرے آقا شاف معاشر بن کے آئے سواد تو میرے آقا صادق الامین بن کے آئے زواد تو میرے آقا زلال تو گمراہینوں مٹان والے بن کے آئے تو میرے آقا طواف کعبہ کرنے والے بن کے آئے غین تو میرے آقا ابو در گزری کرنے والے بن کے آئے غین تو میرے آقا غازی اسلام بن کے آئے اور میرے آقا تو فاتح مکہ بن کے آئے کاف تو میرے آقا قرآن والے بن کے آئے دوسری کاف تو کالی کملی والے بن کے آئے لام تو لا الہ الا اللہ دی دعوت لے کے آئے میم تو محمد رسول اللہ بن کے آئے نون تو نور الہدا بن کے آئے حمدہ تو میرے آقا علم نشرہ دا پاک سینہ لے کے آئے یا تو میرے آقا یا ایوہ المزمل بن کے آئے دوسری یا تو میرے آقا یا ایوہ المدثر بن کے آئے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے ہو دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے ہو دیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیرہ ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے تے گل بڑی پیاری او دی زلف نو ہے رب نے واللیل کیا کنج دیاں ہوندیاں کالیاں راتاں لکھیاں نے وچ قرآن دے نبی دیاں نعتاں لکھیاں نے دعا کرو جنہ جنہ لئی دوستان نے دعاواں دا کیا ہے آئی تھے پرچی گڈو خصوصی طور تے جنہ دی دعائے مغفرت لئی اج دا ایک پروگرام رکھیا گیا بھائی عمر اور عبداللہ انہاں دا بیٹا اور عدنان دا بیٹا عبد الرحمن اللہ پاک انہوں نے آپ سے قرآن بنائے لالا جی مبارک اور اسی طرح دیگر ساڑھے جتنے بزرگ جنہ دے میں نام لے سکنا نہیں لے سکتا سارے ساڑھے خصوصی طور تے شاہ جی حضرت مولانا ایوب شاہ صاحب رحمت اللہ علیہ اور اسی طرح جنہ لئے خصوصی آج دے پروگرام رکھے دعا لئی مولانا اپنا رانا مشتاق پہلوان صاحب انہاں لئی اور دیگر جننے ساڑھے پیارے جدا ہو گئے نے میرے والد محترم یا جننے بیٹھے نے جنہ دے ماپے دنیا تو چلے گئے نے اللہ پاک سارے دی مغفرت فرمائے دعا کرو یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اے اللہ اپنی رحمت نال ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی رحمت نال قبول فرما اے اللہ جنہیں میرے ویر آئے نے بزرگ آئے نے ماما بہنا اللہ سب ندانا قبول فرما اللہ سن سنا کے سنو عمل دی توفیق عطا فرما اے اللہ سونے نبی پاک نال سچی محبت عقیدت نصیب فرما اے اللہ انہاں دلاں اندر اپنا ڈر پیدا فرما اے میرے اللہ اہل بیت دا سچا پیار نصیب فرما اے اللہ سانو اپنی محبت عقیدت الفت نصیب فرما اے اللہ سانو پنج وقت دا پکا سچا نمازی بنا اے میرے اللہ جنہیں مسلمان فوت ہو گئے ماں باپ پینا پرازیز و کرب اللہ سبنا دی بخشی فرما اے اللہ اپنی رحمت نال سارے دی قبروں جنت دا باغ بنا اے اللہ رانا مشتاق پہلوان صاحب فوت ہو گئے اللہ انہاں دی قبر نو منور فرما اے اللہ انہاں دی مغفرت فرما اے اللہ انہاں دی دعا لی جو آج پروگرام رکھیا گیا اللہ انہاں نو اپنی رحمت نال کروٹ کروٹ جنت دا مہمان بنا اے اللہ سانو بھی فکر آخرت دی تیاری کرن دی توفیق نصیب فرما اے اللہ اس پورے پنڈ تے اپنی رحمتہ فضل و کرم فرما اے اللہ جنہیں ویرائے نے سب ندیاں نیک مراداں حجات دلی تمناواں پوریاں فرما اے اللہ بیماروں صحت تندرستی عطا فرما اے اللہ پریشان لوگوں دیاں پریشانیاں دور فرما اے اللہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما اللہ بے اولادوں سا بے اولاد فرما اے اللہ اس مسجد انتظامیہ نمازی جماعتی جو تیرے گھر نال پیار کر دینے اللہ دیکھ بھال خدمت تعاون کر دینے اللہ چھانے ملبدل عطا فرما اللہ اس پورے پنڈ تے اپنی رحمتاں فضل اور کرم فرما اللہ اس پنڈ نو ملک نو امن دا گہوارہ بنا اے اللہ سانو سچ بولن والا بنا اللہ جھوٹ تو محفوظ فرما اے اللہ اپنی رحمت نال جدو دنیا تو جان لگی اللہ سانو خاتمہ ایمان دا فرمانا اللہ خاتمہ بالخیر فرمانا اے اللہ ساڑے بچیاں نو نیک نمازی حافظ قرآن بنا اللہ ساڑے بچیاں نو اللہ صدقہ ساڑے لئی صدقہ جاریاں بنا اے اللہ جنہیں پروانے آئے نے جو خواہشات نے پوریاں فرما اللہ جو منگیا دے دے جو نہیں منگ سکے ساڑے اندر بہتر اللہ اپنی رحمت نال بن منگیا عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین